وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انا مدینۃ العلم وعلی بابها ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جنہ درود پڑھے میرے سونے نبی سیتے سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ ساڈی پارا تو پالی سرکار تیرے ہیں، ساڈی پارا تو پالی سرکار تیرے ہیں، ساڈی پارا تو پالی سرکار تیرے ہیں، ساڈی پارا تو پالی سرکار تیرے ہیں۔ جنہیں نیک لیک گناہگار تیرے ہیں، جنہیں نیک لیک گناہگار تیرے ہیں، ساڈی پارا تو پالی سرکار تیرے ہیں، ساڈی پارا تو پالی سرکار تیرے ہیں۔ جنہیں نیک لیک گناہگار تیرے ہیں، جنہیں نیک لیک گناہگار تیرے ہیں۔ اساں معاشر دی ہاڑے والی گال کیتی سن، اساں معاشر جہاڑے والی گال کیتی سن، جڑے نیک لیک گناہگار کیتے چن، جڑے نیک لیک گناہگار کیتے چن۔ اوے سنو، جڑے نیک انہاں کو نیکیاں تے مانے، نمازیاں کو نمازاں تے مانے۔ اساں بے نمازی نہیں، نمازی پڑھ دے، نماز دا منکر کافر ہے۔ توجہ کرو، نیکاں کو نیکیاں تے مانے، ساکو ہے میٹھے محمد دی ذات تے مانے۔ اساں معاشر دی ہاڑے والی گال کیتی سن، اساں معاشر جہاڑے والی گال کیتی سن، جڑے نیک لیک گناہگار گیندے چن، جڑے نیک لیک گناہگار گیندے چن۔ بھاویں جے کے جے ہیں بیکار تیرے ہیں، بھاویں جے کے جے ہیں بیکار تیرے ہیں، بھاویں جے کے جے ہیں بیکار تیرے ہیں، جڑے نیک لیک گناہگار تیرے ہیں۔ میرے ویر نے حکم کیتے بھیڑ دی شان پرسو تے تمہارے سامنے پرچی ہے۔ میرے بھرا دا حکم ہو بھیڑ دی شان تے اماں تے ابے دی شان ضرور پرسو۔ میں حضور دی رحمت سنانی ہے۔ قبلہ حضور علی پور پار دے رہن والے قوم دے مقبل ہیں، قوم دے مقبل ملتان چوک رشید آباد دے نال علی ہسپتال ہے، اتھا میں موجود حامی بال جن دی عمر تقریباً 13 سال دی ہے، ایکسیڈنٹ تھے، اے مورچہ ترٹ گئے، اے کھکھاڑ بھی ترٹ گئے، اون بال دے ایک کھکھاڑ دا اپریشن ہا بال دی عمر ہے 13 سال دی عمر ہے، گھروں فون ہے، فون کے دائے ان فرمائش کرنا لے ضرور بولے سن، فون ہے بھین دا، نہ بلائے جیڑا بھینی دا حق کھاندے او نہ بولے، جیڑا حق دے
اللہ اکبر بھین دا فون ہے قبلہ بزرگ عالے مدین استاد اقبال سائیں اللہ دیتا مسافر سائیں سیدی صاحب پیران عظام توجہ کرے سو بھین دا فون ہے تے بھین دی عمر کتنی ہے بھین دی عمر ہے 11 سال 11 سال موبائل بندے دا نمبر میرے کول موجود ہے جوان دا نمبر میرے کول موجود ہے بہن دا فون ہے بہن نے بھرا نال گال کیتی ہے تے بہن آدھی ویرون پریشان نہ تھیویں مونجھا نہ تھیویں حضور جیڑی گال میں کروائے او میں پوچھا ماں بہن آدھی پریشان نہ تھیویں مونجھا نہ تھیویں ویرانا اگر میری ضرورت ہوئے تا میں آواں اگر میری ضرورت ہوئے تو میں آواں بھاویں تو بھیڑ قدر تے نہ ونڈے میں بھیڑ دا حصہ کھاویں بھیڑ کو مویا لکھوا میں بھیڑ قدر تے نہ ونڈے میں والوی جھولی جھل کے آدھی بیٹھی ہوندی ہے میرا مالکا میرے ویر دا جت پیر ہوئے اتھیں خیر ہوئے او جنا پیو کبڑی جائے پترا کے تھی بھینی ویر دے ول کھڑ دیا او جنا پیو کبڑی جائے پترا سٹ بوچھن پیو دے پیران دے گل ویر دے گل دے لگ کھڑ دین کرما کڈے بابا آہا دیا ہے او کرما کڈے بابا آہا دیا ہے شفقت دے جوڑ بدل کھڑتین پرنی جن آمر ویر جنا سکنال مہاڑی عمل کھڑتین اللہ تعالی محبت قبول کرے محفل جبہار آ گئی ہے بزرگ چٹی ڈاڑھی والا میرا بزرگ ہے آپ ہنجو مہندے بیٹھیں میں کمی کو رنگ لگنے انہوں دے برکت لے ہنجوان دا صدقہ ہون چکر ہے اپنے مجمع کو کیویں ہون صدا بلند تھیندی ہے نبی سیدنا تے ہاتھ چیندن ساری عمر گزاری اساں کی نقصان ساری عمر گزاری اساں کی نقصان میرے خالق دے ساگو سارے بھولے فرمان میرے سارے بھولے فرمان اے عرب دا والی دربار تیرے ہیں اے عرب جندے ہاتھ سلامت اپنے نبی دے ناتے ہاتھ چاہے چاہ اے عرب دا والی دربار تیرے ہیں اے عرب دا والی دربار تیرے ہیں جیڑے نیک اندے لیک گناہگار تیرے ہیں جیڑے نیک اندے لیک گناہگار تیرے ہیں جیڑے نیک اندے لیک گناہگار تیرے ہیں ریاض حسین تے ایاز بھرا سنا ہے نبی صحیح فرمائے یا علی جی میرا مٹھا یا نبی جی میرا مٹھا یا نبی آؤ آپا سیر تے جلو اللہ اکبر مولا علی سائیں پچھوئن نبی سائیں اگوئن نبی سائیں لا اقسم والی ٹور ٹر دے ویندن
چلدے چلدے ایک پہاڑ دی چوٹی تے پہنچن علی سائیں وی نالن پہاڑ دی چوٹی تے حضور تشریف فرماہن مولا علی سائیں وی بہ گئن میرے سونے نبی سائیں نے نگاہ نبوت جو چاہتی ہے ایک بزرگ چٹی ڈاڑھی ہے سوٹی دے آسرت ٹردان دے میرے نبی سائیں فرمائلی ایکوں جان گئی آقا اللہ تے اللہ دا رسول جان دے ہے تا انسان ٹردہ بھی انسانہ دی طرح دے آقا صورت بھی انسانہ والی ہے شکل بھی انسانہ والی ہے طور بھی انسانہ والی ہے پتہ نہیں کون ہے کتھوں آدھا پیر اور نہ بولے نہ مردان توڑی ارمان تھیونے میرے نبی سائیں فرمائلی ہے جن آدم آدھا انسان دی صورت وچ پہ زیارت میں مصطفیٰ دی کرنا دا پہ کلہ تو عاشق کائنے کلہ تو تے میں عاشق کائنی تیرے نبی دے عاشق جنوی ہن وہ تیرے نبی دے عاشق اکھو چڑیاں بھی ہن کبوتر بھی ہن ہرنیاں بھی نبی دے عاشقن وہ پوری کائنات میرے نبی دی دیوانی ہے وہ پوری کائنات میرے نبی دی عاشق ہے او میں صدقے تھی ماں میرے نبی سے فرمایا لی ہے جن آدھا انسانہ دی صورت وچ پہ زیارت مصطفیٰ دی کران دا پہ چلدا چلدا جن میرے نبی سائیں دے دربار حاضر تھے حضور دے قدم چمس میرے نبی سائیں فرمائے وہ کاکا سنا تیری عمر کتنی ہے آقا بیعت میں کو پتہ کائنی جڈن آدم پاکوں شیطان سجدہ کرن کنے انکار کیتا ہاں میں چھوٹا جیا مال ہمی شیطان دے رلے کھڑا ہمی اپنے نبی دا مقام تا دیکھ اپنے نبی دی شان تا دیکھ حضور میں ہی خاطر پڑھدونا اکرام صاحب نے لکھے مدنی خدا دے مہیا تیری پاک ذات دل منے تا بلائے دل منے تا بلائے تیری پاک ذات ارشاد کیا میرا مہیا نالین پاتے رب سائیں من دے تیری مہیا رب سائیں من دے تیری مہیا اب تک کچھ ٹھنڈا بڑھو موٹیالے منشیہ کو موقع دو ڈیری پر کرن رب سائیں من دے تیری مہیا اور ساری بھال بھالی رب سائیں من دے تیری مہیا اور ساری بھال بھالی مردنی خدا دے مہیا آوے قبر دے وچ مدنی خدا دے مہیا آوے قبر دے وچ اکرام تھی میرا مہیا روزے حشر دے وچ رب سائیں من دے تیری مہیا رب سائیں من دے تیری مہیا ساری بھال بھالی توجہ کرو رب سائیں میرے سونے نبی سائیں نبی سائیں دے دربار عرض کریں دے آقا یا رسول اللہ جڈن آدم پاک کو سجدہ کرن کنے انکار کیتا ہا شیطان نے میں چھوٹا جیاں بال ہامی میں رلے کھڑا ہامی آقا ہن خود اندازہ لو جو میری عمر کتنی ہے ہن تیرا ہاں ٹھرنے پورا سال یاد کرے سے میرے نبی سائیں کو عرض کریں دے آقا میں آدم پاک دی بزرگی بھی ڈٹھی ہے میں یوسف پاک دا حسن تے جمال بھی ڈٹھ میں
حضرت ابراہیم علیہ السلام تے جلوے ڈٹھے میں، موسیٰ علیہ السلام دی عبادت ڈٹھی ہے، عیسیٰ علیہ السلام دا تقوی تے پرہیزگاری بھی ڈٹھی ہے۔ آقا آدم کنے گھن کے عیسیٰ نبی تک سارے نبیاں دی زیارت کیتی میں، سارے نبیاں دی زیارت بھی کیتے میں، سارے نبیاں دے سامنے بھی بیٹھا، سارے نبیاں دی زبان تے تواڈا نام ہا، تواڈے چرچے بلند کرے دے ہر سارے نبیاں دی زبان تے تواڈا نام ہا، تواڈا ذکر کریں دے ان۔ آقا میں سارے نبیاں کنوں سنے میں جو حضور معراج تے ویسن آدم علیہ السلام کنے گھن کے عیسیٰ نبی تک سارے نبی مقتدی حسین مٹھا محمد امام حسین۔ آقا میں جڑن تواڈی تعریف سنیے، تواڈی شان سنی میں اللہ دے دربار عرض کیتی ہے، میرا مالکا میرا خالقا غفور الرحیم ربا، تو میرا مالک ہے میں تیری مخلوق ہاں، تو میرا قادر ہے میں تیری مخلوق ہاں، میرا مالکا میں کو اتنی عمر عطا فرما، میں کو اتنی حیاتی عطا فرما جو آدم کنے گھن کے عیسیٰ نبی تک وہ جدی تعریف سارے نبی کریں دن، میں کو اتنی عمر دے ہوں دی زیارت نصیب تھی پوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ اکبر اللہ اکبر۔ یا رسول اللہ میں آدم کنے عیسیٰ نبی تک سارے نبیاں دی زیارت کیتی میں، لیکن اللہ دے نبیاں کنے میں توڑے جڑا توڑے نال بیٹھے مولا علی سیدہ بھی نا سنے میں، ہندی تعریف بھی سنی میں، توڑی شان بھی سنی میں۔ یا رسول اللہ میں اللہ دے دربار چرز کیتی مالکا، میں کو او توڑی موت نہ دے جے توڑی مٹھے محمد دی زیارت نہ تھی، او توڑی میں کو موت نہ دے جے توڑی حضور دا دیدار نہ تھی وے، نبی سین دی زیارت نہ تھی وے۔ آقا میں سارے نبیاں دی زیارت کی تیمی، کئی نبی دے ہاتھ کلمہ نہیں پڑھیا، کئی نبی دیا کلمہ نہیں پڑھیا، میں اللہ دے دربار عرض کیتی مالکا اتنی حیاتی عطا فرما، تیرے محبوب دی زیارت بھی نصیب تھی وے، تیرے محبوب دیا کلمہ ہی نصیب تھی پوے۔ آقا دی زیارت نصیب تھی پوے، آقا میں کو کلمہ ہی پڑھو۔ نبی سے کلمہ ہون توجہ کرائے، نبی سے پڑھین کلمہ، نبی سے پڑھین کلمہ عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بھائی بھی اللہ دے دربار اچ منوئی ہے، سرکار فرمائے بھائی کیڑی منوئی ہے؟ آقا میں عرض کیتی ہے، عرض کیتی ہے مولا جدن تیرے محبوب دیاں کلمہ پڑھ گھنا، تیرے محبوب دا سر ہوئے، تیرے محبوب دے قدم ہوئے، میرا سر ہوئے، میری جند نکل ہوئے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، ماشاءاللہ تو سلامت رکھے۔ جتنا حضور کے غلام تشریف فرماؤ، اصل مہمان عالم دین سفر کرتے ہیں، بڑی محبت نال اپنی حاضری پیش کریں دے کھڑے ہیں۔ ماشاءاللہ تساں ذوق نال سماعت کریں دے پے تے جوید غوثیہ ایکو ساؤنڈ صبرا جلال پور پیر والا اندے تے نیٹ چلدا پے، تو سارے دی تصویر پوری دنیا دے دی پئی ہے، اور ساکو یقین ہے نیٹ دے ذریعے اگر پوری دنیا اتھاں ساکو دیکھ سکتی ہے تو مدینے والا ساکو دیکھ سکتی ہے۔ اور ساکو دیکھے بیٹھیں جو میرے ذکر چٹھر دے بھی بیٹھیں تے نعرے بھی مرے دے بیٹھیں، نعرہ تکبیر، اللہ تک سلامت رکھے۔ نیٹ پہ دیکھ دکھے دے بہن، گھر بازار سجے دے بہن، ہڑپا گوھر سعودیہ والے پاک ملاد کریں دے پہن، باواز بلند ہاتھ بلند کریں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔
اپنے ویر دی محبت دیکھ کے ایک جملہ بھی پڑھدا کہ میں ہاتھ بدی کھڑا تیرا مہمان ملتان تو تیرے کول آیا میں ہاتھ بدی کھڑا ویران دی فرمائش پڑھدا پیاں آنکھیں تا پٹکا لہا کے تیرے پیراں تے رکھے نا وہ نیانی دھی کو مویا نہ لکھواویں دھی کو مویا نہ لکھواویں پتران دینا جائیداد نہ کراویں نتن کبر کو بھالک دھی کو مویا نہ لکھواویں دھی دی زمین نہ کھاویں دھی کو در تو نہ روکی اللہ دی قسم ہے وہ جدن بیٹی جم دیے اللہ حضرت جبریل علیہ السلام کو فرمائیں دے جبریل جی رب جلیل جلدی کر ون جڑے گھر دھی جمیے ون دروازہ کھٹکھٹا حضرت جبریل علیہ السلام تشریف کھنا دن کون جبریل علماء موجود بیٹھن وہ 600 پردہ مالک جبریل وہ جیندہ سر 7 آسمان کنے اچا وہ جیندے پیر 7 زمین کنے تلے اگر ایک پر جبریل کھنڈاوے کہنا چھوٹی ہے جبریل علیہ السلام دا پر وڈا ہے او جبریل سیان دن دروازہ کھٹکھٹن دن وہ کاکا مبارک ہووی تے کو جہنم تو بچاون والی جنت پہنچاون والی رب دھی عطا کیتی ہے وہ جڑی دھی دے آمن تے حضرت جبریل علیہ السلام تے کو مبارک کرنے میں وہ جڑی دھی دے جمن تے رب تے دا رزق ودھاوے رب تے دی عزت ودھاوے ماشاءاللہ اللہ تے دی قدر ودھاوے اللہ تو دا رزق ودھاوے وہ جدن بیٹی دھی بھین درد ٹراوی سمجھی اللہ دی رحمت آ گئی ہے ہی خاطر میں پردہ پیاں دھانی آنکھ پر آیا او تور دیتی تے کو دھی کہڑے دکھ دیں دی ہے او دھانی آنکھ پر آیا او تور دیتی تے کو دھی کہڑے دکھ دیں دی ہے تے کو پترنی پٹکا چاڑے گا دھی جتیاں صاف کریں دی ہے ہوئے گھر یا ٹر ہو پردیس وجے ہوئے گھر یا ٹر وہ تیرے پٹکی دی لج رکھے وہ جڑی بھین تیری پگ دی لج رکھے بھین کو مویا نہ لکھواویں نتن کبر کو بھالک سیاہ تے کو دھی تے پتر دا او فرق دسا پک پیار وفادا تھی او سے توڑے ہکو خون ہے وزن چکر ایک انوی تے بیاوی او سے ایڈو پتر کو ساڑے ایڈو دھی کو ساڑے کتھوں نہ تھی سے کتھوں جی او سے ساڑ عامل لوہے سن گھن سے پر پہلے سڑتے دھی اور میں صدقے تھی ماں ساؤنڈ اللہ ٹھڑتا بیٹھے اللہ ساؤنڈ کو رنگ لاوے غوثیہ ساؤنڈ کو رنگ لاوے غوث العظم سیدے صدقے اللہ مزید برکتاں دے وے توجہ کرو اے ہائی دھی دی شان میں ہاتھ بدی کھڑا وہ بڑھڑے پیو کو نہ رنجاویں بڑھڑی اماں کو نہ رنجاویں پچھو عالم دین بیٹھن جتی اللہ دے ولی گزرن اج مزارات تے قرآن پڑھیں دا پہ مزارات چمیں دے پین زندگی دے وچ انہا ابے تے اماں دی قدر کیتی ہے ابے تے اماں دے قدم چمن
वो मैं को आखंडे जेड़ा अम्मा ते अब्बे दे कदम चुमे हुंदी मजार बन दिए जेड़ा जालिम अखी कड्डियों दी कब्र खुआ आखी दिए अगर पुत्र रोटी ना खावे ना अम्मा को नींद नहीं आती इतना सही अब्बे को नींद नहीं आती मेरे इलाके च एक अम्मा अमीर कोल गई है मेरा पुत्र अज कई साल थी गए मेरे को मिलन नहीं आता मेरे पुत्र को तो मना दे तू भी मेरा पुत्र ही मेरे पुत्र को मना दे चार बंदे सदे पुत्र को भी सदैस हाँ भाई अम्मा को मिलता नहीं है अम्मा तेरी अम्मा है एक खर्चा दिता कर चौखा खर्चा दे सकते हुजूर तवज्जो करे सो आते मैं 100 रुपया दे सकदा महीने का 100 दे सकदा वो जाए पाले आप सिन्नी जात सुमे वो ते को सुक्की जात सुमावे अज जाल दे आखे लगते जवान आदे मैं 100 दे सकदा अल्लाह अकबर जाल वास्ते 5000 दा सूट आ सकदे मां वास्ते 1000 दा नहीं आ सकदा जाल वास्ते 5000 दा सूट आ सकदे वो जेड़ी ते को सुक्की जाते सुमावे तेरी खातर शादियां छोड़ देवे हा गमियां छोड़ देवे हा मक्तन मेरे पुत्र को सर्दी लग वंगे जालिमा जाल दे आके लग के मां को दर्द नहीं आवे देंदा कुछ ता हया करिया कुछ ता खौफे खुदा करिया मरने मुंह ते मिट्टी आवनी है अगर मां प्यू नाल बना के नवे से कब्र दे विच मुस्तफा मथे कहन ले सिया न खुदा मथे ले से न मुस्तफा मथे ले सिया मेरा पुत्रा मैं मंजूर है महीने दा 100 देवे दरावे मैं कुछ शर्त मंजूर है पुत्र बह गए अम्मा चली गई है अम्मा बह गई है पुत्र चला गए ओ अमीरा दे अम्मा तू मेरी भी अम्मा है पुत्र तेरा महीने दा 100 देवे तू किवें गुजारा करे से महंगाई दा दौरे किवें गुजारा करे से रो क्या दिए सरदारा कई साल थी गन पुत्र दी शादी की मेरा पुत्र में को मिलन कदई नहीं आया मेरे पुत्र कदई में को चेहरा कहीं नहीं दिखाया मेरा पुत्र में को मिलन कहीं नहीं आया 100 का बहाना चलो हर महीने आसे मेरा पुत्र में को चेहरा दिखावे से हुण मेरे कट्ठे पढ़ो जीवन मामा शाला जीवन मामा शाला जेड़ा मां प्यू दा खैर खा है मेरे कट्ठे पढ़े जीवन मामा शाला जीवन मामा लखाते हजारा साल जीवन चावा
چاند